محمد الرسول اللہ جدو رب رحمان نے محمد بن عبداللہ تو محمد الرسول اللہ بنایا والذین معہو تو مراد میرا سونا ابو بکر صدیق ہے ایوی جناب مشرف بھائی سلام ہو گئے نے ایوی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے جنہ دا تیسرا نمبر یرانے وے چندے روحماء بینہم انہ دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہے اوی مشرف بھائی سلام ہو گئے نے تے جناب چوتھا نمبر حضرت علی المرتضی دامدہ ہے جنہ دا جناب رکان سجد یبتغون فضلا من اللہ ورضوانا تے جنہ دا دوسرا نمبر آڑائے جنہوں رب رحمان نے قرآن جو لکھا ہے اشداء کفار دے نال جڑا بڑا سختی دے نال پیش آمدائے کفار دے نال بڑا کٹن پیش آمدائے کفار دے بارے دے مشرکین دے بارے ان دے دل دے ویچ بڑی سختی ہے لیکن رحماء بینہم آپس دے اندر بڑا نرم نہیں میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا نبوت نو اعلان کیتیاں 6 سال ہو گئے نے سختیاں جیل جیل گئے ادمیشہ جیل جیل گئے پریشانیاں جیل جیل گئے نبی دے یارہ نے بھی پریشانیاں گھڑیاں جناب گھروں بے گھر ہونا پیا اپنا گھر بار بھی چھڑنا پیا اس ملک جانا پیا جیسا ملک دے میں جو کوئی لنگتا لیندہ ہی نہیں ہے